والسلام دے علماء اپنی گفتگو میں اختتام والے پاسے لے کے جانا پیا توجہ جمع کا مسلمانوں میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جڑے رات نو جناب اعلی گشت کردے نے اس ارادے دے نال جناب اعلی کوئی بھکھا نہ ستا پیا ہوئے اس ارادے نال کہ جناب کوئی بیوہ اپنے بچیاں نو جھوٹے دے ناسے نہ پئی دیندی ہوئے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء ایک رات جناب اعلی فاروق اعظم ایک جناب صحرا دا گشت پہ فرماندے نے صحرا دے اندر میرے پاک فاروق اعظم چلتے نے پہ آپ دیکھتے ہیں جناب اعلی بڑی دور خیمہ لگا خیمے دے کول اللہ دا ایک بندہ مایوس کن حالت بنا کے بیٹھا کوئی اپنا سر جناب اعلی اپنے گھٹنے دے اندر دے کے بیٹھا میرے پاک فاروق جناب اس کے قریب گئے نے میرے سرکار دو علیہ الصلوۃ والسلام دے علماء اللہ دے بندے نال برابر زمین تے بیٹھ گئے نے ایک گل میں کر دیتی بڑی آسانی نال اس گل نوں سماعت فرما لیا بڑی آسانی دے نال لیکن میرے سرکار دے نام کرو اج تک کوئی وزیر بھی قریب جناب اعلی زمین تے بیٹھنا برابر گوارا نہیں کردا بھائی لکھ مربع میل دا حاکم غریب بندے نال برابر زمین تے جلوہ کرو گیا تربیت آمنہ دے لال دی میرے پاک فاروق فرماندے نے فرمایا اللہ دے بندے رات دے دو پہر گزر گئے نے ادھی رات کا ویلا بھی گزر گیا آخری پہر رات کا جناب شروع ہو گیا تینوں آرام کیوں نہیں آیا تینوں قرار کیوں نہیں آیا تو سوتا کیوں نہیں میرے سرکار دو علیہ الصلوۃ والسلام دے علماء میرے پاک فاروق نو کہندا ہے کس طرح سما کس طرح جناب اعلی میں نیند کرا جے شکم دے اندر کئیاں دنوں تو کھانا نہ گیا ہوئے جے حلق چ کئیاں دنوں تو پانی نہ اتریا ہوئے ایسا بندہ جناب اعلی کس طرح آرام کر سکتا ہے اندر خیمے وچ جو کسے دے کراہن دیاں والا پیاں دیاں نے آپ نے فرمایا کون پیا کراوندا ہے کون پیا روندا ہے کہتا ہے میری بیویوں کا بچہ ہونے والا میرے کول اتنے وسائل نہیں کہ کوئی دائی بلا کے لے کے آواں یعنی اس صحت کے کسی مرکز کے اندر لے کے جاواں بس اپنی بیوی تے ہونے والے بچے دی موت کا انتظار پیا کردا ہاں تاکہ انہاں نوں دفنا کے میں اپنی موت دے انتظار دے اندر بیٹھا رہا میرے سرکار کے علماء ہن نہیں جاندا میرے کولوں کوئی عام ہستی نہیں بلکہ خود فاروق اعظم جلوہ کر اس گل کا پتہ بھی کوئی نہیں کہتا ہے تک فاروق تے محلہ دے اندر آرام پیا کردا ہونا ہے فاروق تے سخت پیریاں دے اندر جناب اعلی آرام پیا کردا ہونا ہے اور تے اچھے کھانے کھا کے جناب اعلی ماوے استراحت ہونا ہے ساڈے ورگیاں دی تے اوتھے آواز بھی نہیں پڑدی ساڈے ورگے تے جناب اعلی ساڈے ورگیاں دی تے گرد بھی اوتھے نہیں پڑ سکدی میرے سرکار دو علیہ الصلوۃ والسلام دے علماء میرے پاک فاروق حیران نے آپ سنی جاندے نے اچانک جناب اعلی سنتے آپ دوڑے پچھوں آواز دے کے کہندا ہے اللہ دے بندے میں تیرے کولوں مدد تے نہیں سی منگی میں تے تینوں اپنا درد سنایا تیرے کولوں میرا درد بھی نہیں سنیا گیا میرے پاک فاروق اپنے گھر دے اندر آئے اپنی زوجہ نوں جگایا جناب اعلی اناج نہ بولا اپنے کندھیاں تے اٹھایا فرمایا ضروری سامان لو تے میرے نال چلو میرے سرکار دے علماء ادھی رات تو بھی زیادہ وقت گزر چکا فاروق جناب اعلی اپنے کندھیاں تے اناج بولا اٹھا کے آپ کی زوجہ جناب اعلی ضروری سامان لے کے مسلمانوں 22 لکھ مربع میل دا حاکم اور دی زوجہ یعنی اس سلطنتی خاتون اول ایک غریب بندے دی بیوی دی دائی بن کے جاندی پئی کیا منظر جناب اعلی جس میں فلک نے ایسا منظر دوبارہ نہیں دیکھنا مسلمانوں میرے پاک فاروق اعلی آپ جناب اعلی پہنچے اس خیمے کو اناج دا بولا خیمے دے باہر رکھیا اپنی زوجہ نو جناب اعلی خیمے دے اندر بھیجیا آپ خود جناب اعلی اس بدو کو لوا کے بیٹھ گئے وہ پھر جناب اس نے اپنی گرداناں شروع کیتیاں تب جناب اعلی کتنا چنگا ہے تو جڑا راتاں نو ساڈے ورگیاں دے درد بنادا پیا ہے جڑا راتاں نو ایتھے بیٹھ کے میرے ورگے دی مشکل حال پیا کردا ہے او فاروق دے محلہ دے اندر آرام پیا کردا او تے جناب اعلی مٹھیاں نیندراں سندا پیا تو ایتھے بیٹھ کے میرا درد پیا بنانا کاش کہ تو جناب اعلی فرما رہا ہوں گا جدے دل دے اندر میرے مسئلے ورگے مسکیناں دا درد ہوندا ہے فاروق جناب اعلی مسکرائی جاندے نے آپ سنی جاندے نے تے مسکرائی جاندے نے او جناب اعلی سب کو ختم کیتی جاندا ہے مسلمانوں او برا آکھی جاندا ہے اللہ دے حبیب دا غلام سنی جاندا ہے اچانک جناب اعلی خیمے چوں آواز آئی امیر المومنین اپنے دوست نو مبارک دے رب کائنات نے بیٹا عطا فرمایا ہے جدوں لفظ امیر المومنین سنیا او دے پیروں تلوں زمین نکل گئی ہے اے میں جنوں گالاں کردا رہیا ہاں میں جنوں برا کہدا رہیا
کہ میرے کو 22 لاکھ مربع میل دی سلطنت دا حاکم بیٹھا ہوا سی، میرے کو خود فاروق بیٹھے ہوئے سن، آپ کے قدماں دے اندر گریا کہندا ہے لڑ پالا مینوں معاف کری، میں سمجھیا تساں محلہ دے اندر رہندے ہوئے ہو، میں سمجھیا تساں سست پیریاں دے اندر رہندے ہوئے ہو، کہ مینوں نہیں سی پتہ تساں راتاں نوں جاگ کے میرے ورگیاں دے درد بناندے پئے ہو، تساں میرے ورگیاں دی جناب اعلی مشکل کشائی کردے پئے ہو۔ فاروق نے اٹھایا تے سیدھے نال لایا، فرمایا معافیاں تو نہیں منگنیاں، معافیاں تے میں منگنیاں، فرمایا معافیاں تے میں منگنیاں نے، بس اللہ دے اگے جا کے میری شکایت نہ کری، بروز حشر آمنا دے لال نو میری شکایت نہ کری، ربا عمر نے آن دے اندر دیر کر دیتی ہے، میں اللہ نو کیڑا جواب دیاں گا، میں سونے نو کیڑا جواب دیاں گا، بس جناب اعلیٰ میری شکایت نہ کری، اگر میرے کو کوئی پوچھو مسلمانوں اے عمر نہیں بول دے پہلے آمنا دے لال دی تربیت بول دی پئی ہے، اے مصطفیٰ دے تین تجرام بولنا پیا ہے، سید بادشاہ سرکار کا ایک جملہ میں یاد آیا، آپ میں فرمانے نے 13ویں صدی دا دور لگیا، مک گئی دنیا تو میرے میاں، کہ بولو سبحان اللہ۔ میرے سرکار دو عالم علیہ السلام صرف تھاڑے دو خاص